نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دشمن دلان، محمد اولاد محمد کی ذات تے صلوات پڑھو۔ دعا کردان مولا حسین بادشاہ تو علیہ مقدس مقام تٹورہ قبول و منظور فرماوے۔ مہنگیر دی نوکری، تو سماتن دارن دی نوکری، نو خانہ دی نوکری، ازادارن دی نوکری، امام زمان اپنے دربار سے قبول و منظور فرماوے۔ میرا مالک، میرا خالق، جو مومنین پریشان حالک، میرا مالک پریشانیاں دور فرماوے۔ اتنے حاضر ہوئے بیٹھے یا کسی پریشان دی وجہ تو کسی بھی وجہ کو لو حاضر نہیں ہو سکے، میرا مالک ہر علی آلے دے تمام حاجات پورے فرما۔ میرا مالک یہ خالی جھولیاں لے کے آنے، تیری شاید نشان نہیں جو جھولی خالی نہ جانے۔ میرا مالک ہر عددار دی جھولی بھری کی اٹھی ہوئے۔ جڑی دعائیں میرے ذمہ لگی ہوئی ہیں ذہن چھین یا نہیں امام زمان بادشاہ بہتر جان دے۔ جڑے مومنین اولاد واسطے سکھتے ہیں ذکر دا صدقہ مالک حیاتیاں دی اولاد عطا فرماوے۔ خصوصاً بالخصوص مومن ہے صابر اولاد دی خواہش رکھ دے، حسن دے یتیم دا صدقہ مالک انہاں دی جھولی آباد فرماوے۔ ایک اور مومن میرے ذمہ دعا لئیے اولاد دی کیتے، علی اصغر بادشاہ دی جتی دا صدقہ مالک حیاتیاں دی اولاد عطا فرماوے۔ جو بیمار ہیں مالک شفا عنایت فرماوے، جو بے روزگار ہیں مالک روزگار عطا فرماوے۔ بسم اللہ۔ سیدادے آکھ دیتا ہے یہ بھی دعا ہے میں بھی مگدہ پیا مولا حسین بادشاہ دے سونے دی اکبر دا صدقہ مالک منظر شاہ صاحب نو ایک ماتمی عطا فرماوے تاکہ سلسلے انہیں چل دے رہن۔ میرا مالک تمام مدافعان حبدار ازادار جیڑے دی اولاد واسطے سکھدے، میرا مالک انہیں تمام حیاتیاں علی ماتمی اولاد عطا فرمائے۔ بس تو سادہ علی کی تھی سارا دن جلوس چ رہے ہو، یہ دن ہی ہو جائے ہر کوئی نظرانہ حقیقت علی دلال میں پیش کیا کر دے اور مہربانی مالک تو انہیں تمام تر نوکریاں قبول فرمائے۔ دعا کر رہے ہیں جنہیں میں نیتی مالک سے ہی پڑھنے کی توفیق عطا فرمائے، جنہیں تسا نیتی مالک قبول و منظور فرمائے۔ اج تسا دتھا بھی ہے سنیا بھی ہے جو مہندی برآمد ہوئی ہے، جی میری اتنا تسا بنتے ہو نا مہندی کربلا چینج نہیں بنی۔ کربلا چے قاسم دی ماں رو رو کے ابھی ہے میرا اللہ میرے کو اتنا پانی بھی کوئی نہیں جو میں پتر دی مہندی گھول لوں، میرے پتر دے اپنے نصیب ات مہندی لگی تا ہے جناب قاسم۔ کبھی سوچے ہوئی وہ پانی کتھوں آئے جلے جناب فرما کھے نا میرے کو پانی کوئی نہیں میرے پتر دی مہندی بڑھن جیا ایک جا تو تلیاں ٹیک کی اٹھی علی دی بے اولاد ہی ٹھڑتی بہن دے کول آئیے میرا جو کربلا حصہ کوئی نہیں میرا کوئی پتر ہو گیا میں اکبر تو قربان کراں یہ مہندی میں گلے مہندی میں بنے دیا اللہ نال مخاطب ہو کے علی دی دھی پیا دی میرا اللہ میں غازی نو نہ روسا، میرا اللہ میں برامن نہ روسا، میری اکھی اتنا پانی دے جو قاسم دی مہندی بن جاوے۔ علی دیاں دھیاں رو رو کے یہ مہندی بنائی مگر مسلمانہ بچہ نہیں دیتی، قانون تبدیل کر دیتے مسلمانہ کربلا دے میدان مہندی لائے بندے کو چھوڑے گھوٹ مار چھوڑے سوالے گھس گئے عجیب رنگ دے مسلمان ہیں شہادت تو ہم سنائیے اثر دے یتیم دی۔ میرا دل چاہتا ہے
میں دو جملے ہوتے متعلق سناواں جے آسرے تے علی دیاں دھیاں مدینہ چھوڑیا جڑے خیام وچ اعلان ہوئے نا جو غازی مارا گیا ہے ہر کوئی ڈھیر رہنا ہے مگر سادات دے بعد انج زمین تے جھڑے نے کئی وقت اٹھے نے کئی اٹھ نہیں سکے جڑے تاریخ تو واقف لوگ بیٹھے بہت بڑے مان ہن علی دیاں دھیاں نو عباس دے بہت بڑے مان ہن علی دی دھی مدینے ٹری سفر کرینی آئی ہر بی بی نوادی آئی گھبراؤ نو میرا غازی جو نہ لے گھبراونا نہیں میرا عباس نہ لے بس غازی گھوڑے تو لکھا ہے نا تے علی دی دھی آواز پہ آتی ہے ہن میریاں ذمہواریاں موک گئی ہیں ہن تو مینوں اپنی چادر دا خطرہ ہے ہن ہر کوئی اپنی بی بی خود نگران ہے میرا برقع زین تو لہ گیا ہے سب تو بڑا نقصان حسین دا کربلا چی ہوئے جڑا غازی عباس مولا شہید ہوئے جڑے عباس دے ماتمی بیٹھے جڑے سید اجڑ کے ولے نا دو چار گلاں دو چار منٹ زیادہ دیر نہیں دیر ساری اداکاری کر بیٹھے ہو جدا سید اجڑ کے ولے نا بندے سجاد کو لانے نہا پرسے دکھاتے جڑے ولے نا ایک بین دساں میں نا بھئی اجڑ کے والائے کوئی پوچھی ہاں کوئی گالی کرے نہیں یا کوئی نہیں مومن رو رو کے آکے نا بس اکا نام چاہنے شام نہ ہوئے یا شام بندے ایک میں گلہ کر کے آدھیں کیا ہو سکتا ہے جو سجاد وس پوے بندے ایک میں دیکھ کے آدھیں کائنات اجڑ کے وس سکتی ہے سجاد کا وسنا نہ ہو کے ہیں ایک بندے کو ملیا اس آکھیا میں گیان بادشاہ دے کول اللہ جانے کو کیٹی وفا کیتی ہے غازی میں جتنی بار نہ چاہے سجاد زمین تو اٹھی آئی ہے وقت بیٹھے ہے ادب دکھاتے عباس کا نام آیا نا جناب سجاد کھڑے ہو گئے نا ادب دی وجہ بولوں ایک معلوم ٹریا جو میں مجھے دیکھا یہ سچ کھڑا رہی یا نہیں یہ سجاد دے کول میں بیٹھا ہے مولا غازی مولا کتھا لتے ہیں تلیاں ٹیک کے بیمار زمین تو اٹھے رہے 9 واری اس غازی دا نا چاہے تے 9 واری سجاد اٹھے رات رومن والی اکھیوں چنیر وہا کے رو رو کے پیا دن میں اللہ کو دعا کردہ تیری زندگی بھی قیامت تک ہوئے میری بھی قیامت تک ہوئے تو قیامت تک میرے چاچے دا نا چاہنا رہو میں ادب واسطے اٹھیندہ ہی راساں باندھا ہی راساں وستے رہو تے آباد رہو واقعات تھوڑے بچے بھی یاد نہیں کوئی نمی بات نہیں اکبر دی لاش خیمے آئیے ہر بی بی ماتم کیتا ہے جن دی آج تو سمیندی منائے بیٹھے ہو ایدے ٹکڑے خیمے آجی آئے ہر بی بی رنی ہے غازی بادشاہ جلے خیمے دے کولو گزرے نا حسین دی 4 سالہ دی دھی آئی 6 مہینہ دا بھیرا تھا تے چائی کھڑی آئی تے رو رو کے پیا دی چاچا میرا صدر نہیں بچدا چاچا ایک گھٹ پانی دا ہویا میرا کم سے بھیرا ہے میرا صدر بچ گیا غازی دی آواز میں دی میں تنوکے رہا میرا تا نوکری دا آئے میرا تا مسجو نہیں لگتا تیرا بابا اجازت نہیں دیندہ بی بی دی آواز نہیں ہے چاچا جگہ جو پشک میں پواما وقت میں نے یقین ہے بابا نہ لہے سی پوانا میری سین پشک چاہیے پاوان دا ارادہ کیتا ہے غازی ڈٹھا ہے جو مسلمان دا کاگے چھوٹا ہے غازی مولا اتنا جھکیے نا جھکدا غازی دے ہاتھ آئیں تے حسین دی دھی دے قدم آئیں جلے قدمہ تے ہاتھ آئیں نا پاسے نالو نبی دی دھی دی بڑی گئی کوکائی ہے غازی تیری وفا تو صدقے وجہ میرے بچڑا میں تیرے چولے سی کے رکھ گئیاں تیرے کان میں آپ دعائیں منگیاں تیری بڑی مہربانی ہے تیرے جیوہ وفادار دنیا تے نہیں آنا مشک پوائی اگی میرے شہن ٹورے پیچھے جناب عباس ٹورے اتھا کنکی حسین دی دھی جتا اکبر دی موت دا موقع آیا مٹی تے بیٹھا بابا جی میرا بچڑا بابا میرا بھیرا نہیں بچڑا بابا دیکھو نا کیا ملے منہ کھلیں دے کیا ملے بند کریں دے بابا آخر میں بہنا بابا میرے چاچے نے اجازت دینا
حسین کی آواز بھی نہیں، میرا بچڑا میں نے دسا تیرے بھرا دی کتنی عمر ہے، جڑے بھرا والے بھرا بیٹھے ہو، تیرے بھرا دی کتنی عمر ہے؟ بی بی دی آواز بھی نہیں 6 مہینے، تو مولا فرمائے تے میرے بھرا دی فرمائے 32 سال شبیر راجر میں تے ہولے ہولے آواز بھی آندی سوچ کے ٹو رہے پتہ تیرا 6 مہینہ دا بھی نہ بچے تے میرا 32 سال دا ہی مرابا ہے، میری تنی کو ویسی جڑیے تے آسرے تے مدینہ چھوڑ آئیے، اللہ جانے ہوئے موتی کی میں نے بسی بس اوکے تے بھانے سوکھے مل گئی اجازت۔ جناب شبیر غازی کو آکھے دریا تے بن لڑنا نہیں، کئی مدافعان مولا دیا پہ دے دیں جو مولا اجازت دی وانی غازی پانی گھننا، اگر جناب شبیر آکھ دے میں نہ وانی پانی گھننا و دنیا دی کوئی ہوئی طاقت نہیں جڑی غازی کو پانی رہا ہوں تو روک لوے گا۔ جناب شبیر آکھے دریا تے بن لڑنا نہیں، بس کربلا سے نچرک با میں ہاں جدہ دامنا دریا تے بن لڑنا نہیں۔ جناب عباس گھوڑے تے چڑھے اوکھے تے بھامے شوکے گھوڑا میدان چاہے علی دا علی پتر آئی فوجاں بجین بندے دوڑے دریا دا کنارہ خالی ہوئے، جناب عباس گھوڑا دریا داخل کیتا ہے، مشکیزہ پانی نال بھرے آئے، ادب ایک لفظ ہے اگر کہیں سمجھ آیا تو ہو سکتا ہے اخری عبادت ہو جاوے، مشکیزہ بھرے دی جاتے نا غازی دیاں 4 انگلی پانی نال تر ہوئی ہیں، خیام تو منہ کر کے آدھا ہے حسین دی دھی میں پیتا کوئی نہیں، میرا ہاتھ تر ہو گیا ہے یہ تی اصغر تصائے غازی نبی سی، مشک پانی نال بھر کے ہون غازی دی آواز دیں گے گھوڑا چل خیمے آلے پاسے، گھوڑا واپس لے آئے، گھوڑا دوڑنا شروع ہوئے آئے، غازی دی آواز پیان دی گھوڑا تکھا دوڑ حسین دی دھی دے دی کھڑیے، گھوڑا دوڑ دان دے غازی آدان دے تکھا دوڑ حسین دی دھی دروازے تے کھڑیے، رون والے شریفہ گھوڑا دوڑ دان دا ایک بے غیرت چھپ کے وار کی تے غازی دا سجا بازو کلم ہوئے ہے، غازی دی آواز پیان دی اصغر دی بیل دیوں تے ہولے ہولے پیاد گھوڑا تکھا دوڑ حسین دی دھی دے دی کھڑیے، گھوڑا دوڑ دان دے ایک اور کمی نے چھپ کے وار کی تے غازی بادشاہ دا کھبا بازو کلم ہوئے ہے، ہولے ہولے آواز پیان دی معصوماں دی بیل دیوں روندے دیاں دن تے آدیاں دن گھوڑا تکھے دوڑ متا حسین دی دھی نال کی تو یا وعدہ وفا ہو جاوے، گھوڑا دوڑ دان دا تو میں بازو کلم ہو گئے، علم گردن دی ٹیک نال گھوڑے نو پیا دل تکھا دوڑ حسین دی دھی دے دی کھڑیے، ایک بے غیرت تیر مارے آئے جڑا مشک چ لگائے، پانی لڑے آئے غازی دی آواز پیان دی گھوڑا ہون او دے لگا جدے فوجاں دا رش ڈھیر، ہن مینوں خیام وچ نہ گن ونجے او حسین دی دھیے میں غازیاں وسدارا میں یہ روان پساندے میری شین وسدارا میں گھوڑا دوڑ دان دائی غازی دی آواز پیان دی ہن او دے لگا جدے فوجاں دا رش ڈھیر، انہوں حسین دی دھی شبیر دے کول آئیے بابا مینوں چاچا وکھا میرا ویر لازے دا مہمان، میرا اصغر نہیں بچدا شبیر دی آواز پیان دی میرا بچڑا جڑے رنگ وچ تیرا چاچا ہے برداشت نہ کرے سی، معصومہ دی آواز پیان دی بابا تائیں جیسا پھر دی دھیاں برداشت کرے سا، مینوں چاچا وکھا جناب شبیر میں دین ہتھاں تے بلند کیتا ہے، اجڑ پوریاں بائیں میرے امام سدیاں نائن کیتیاں یا معصومہ تڑپ گئی ہے، حقل مار کے آدھے بابا مینوں تلے لاہا میرا مردہ تا مرن دے تو اپنا ویر بچا لے، چاچا میرے چاچے نو گرد لگ گیا ہے، میرا چاچا دین تو لہدہ پیا ہے، اتھائی سافر شاہ مرحوم او جملہ پڑھ دے آئین، او آدھے آئین شبیر سکینہ نو زمین دلا آئے، حقل مار کے آدھے تو اپنے بھرا تو لگی جل میں اپنا بھرا گلے دا، فوجہ درش دیر
وسدا رہے جڑے غم حسین جنہوں دے شلا دنیا دا کوئی غم نہ وے وسدا رہے آباد رہے مسمتی آباد پیاں دی بابا تو اپنے تو لگا جول جناب شبیر میدان چائے ہوئے لے غازی دی آواز پیاں دی گھوڑا مینوں دور گھروان مینوں معصومہ نہ ویکھے اودے نال کی تو وعدہ وفا نہیں ہو سکیا جلے جناب شبیر ڈٹھائے جو غازی دور پیا ویندا ہے امام اللہ کہ میرے امام کمر بدھیے پھرا دے پیچھے دوڑنا شروع ہوئے شبیر حقل مار کے آتے نے میں تو دور نہ مانجے نہیں ٹور سکدا کہ ٹوٹ کمر غریب دی گئی ہے ہو میں جیندہ کوئی نہیں میرا جان ویرن میری لاش سجے دی جن تین جب پھرا ٹور ونجے وہ پھرا جیندے نہیں رات وسدا رہے آباد ہے میری امید تو سونا پرسا دے علی دی دی نہانیوں تے مہر لاوے تیرا میرا ذریعہ نجات لے بیٹھے اوکھے تے مانے سوکھے باندھا اٹھیتا تاریخ جنے میں مل دائے جو گونیاں دے بھار غازی دے کول پہنچے بنے ماں وہ میرے غازی بادشاہ دی کیڑی حالت ہے سجی کھچتی رہی اگر کہیں سید محمد دا دل لکھے میں معافی دے لیا ہے سجی کھچتی رہی کھبی کھچ رہے تے خون جناب شبیر بھرا دی کول آئے پہلا لفظ آکھیا نے غازی میں غریب میرے تو بڑا غریب کوئی نہیں غازی دی آواز پیاں دی مولا جنتا میرے چند صحابہ کی مولا مہدی زندہ واسطے میرے سامنے غریب نہ صدا شبیر دی آواز پیاں دی میرا سونا ویرن میں ہاں جو غریب کیویں نہ صداواں غازی دی آواز پیاں دی مولا میری سجی اکھ جدی کھبی اکھ چرے تے کونے مولا تیر کڈھیاں اکھی صاف کریاں میں ہی دیکھاں غریب کیویں ہون میں ہی دیکھ لواں غریب کیویں ہون شبیر دی آواز آندی غازی میں تیر کڈساں خون ہی صاف کرساں مگر میرا ویر میں مزدوری کرساں مزدوری دا نام آیا غازی دی آواز پیاں دی مولا ہی مشکل ٹائم وچ کیڑیاں مزدوریاں منگدے ہو شبیر دی آواز پیاں دی اوہ منگساں جڑی دے سکسے غازی دی آواز پیاں دی مولا کڈ تیر میں دے سا مزدوری رومن والے شریف او یا علی کے حسین تیر کڈیا ہے اپنی آواز دامن نال غازی دی اکھاں صاف کیتیاں نے جویں جو غازی اکھاں کھولیاں نہ ہولے ہولے رو کے آدن مان گیا تو واقعی غریب تیری کمر جھک گئی ہے تیری داڑھی سفید ہو گئی اور شبیر دی آواز پیاں دی غازی وساطری لفظ ہو کے میرے سید مکان شبیر دی آواز پیاں دی غازی ہن مزدوری دے سن سو کہ مزدوری حسین منگی غازی دی آواز پیاں دی مولا کیڑی مزدوری منگدے ہو شبیر دی آواز پیاں دی ساری زندگی نوکر سجوائے تیرا آخری ٹائم میں لازے دے بعد میں ہی مارے ہوئے میں شبیر دا دل چاہتا ہے اس سونی زبان نال ایک دفعہ مینوں پھرا سدیا جڑے پھرا والے بیٹھو ایک باری مینوں پھرا سدیا غازی دی آواز پیاں دی مولا کربلا کھئی اے او گل مدینے آکھیا میں معامل بنی تو اجازت لے آواں میری ماں دی مینوں منائے میں پھرا نہیں سر سکدا شبیر دی آواز پیاں دی تیری ماں دا کوئی ضمانتی دیواں پتھڑے سے مولا کون ضمانتی دے دیو شبیر دی آواز پیاں دی ذرا ٹبے دی گیٹ نال ویکھ غازی نگاہ کیتی ہے محمد دی تھی ہے جے پٹی موت دی بدھی ہوئی ہے بی بی دی آواز پیاں دی ایک واری سد پھرا میں لازے دا مہمان اے زہرا ضمانت چاہیے جڑے زہرا ضمانت چاہیے وہ ملے غازی دی آواز پیاں